تمہید میرا دل ہے میں قرآن پڑھان دی جگہ سبحان اللہ بولو تے گل کرنی ہے معراج دی لیکن گل یہ کرنی ہے کہ نبی نو سارے نبی تو ہٹ کے دوسرے نبیوں میں رب نے معراج کروائی ہے سارے نبیوں میں معراج ہوئی ہے لیکن اپنے اپنے طریقے دے نال ہوئی ہے لیکن ویکھنی ہے سرکار دی معراج رب نے کس طرح کروائی ہے انہوں میرا دل ہے میں قرآن پڑھان دی جگہ سبحان اللہ بولو تے ہاتھ چوک کے سینے ڈٹل جا کے بولو سبحان اللہ سجے کھبے ویکھو جڑا نہیں ہاتھ چوک دا اونوں دو سہارا تے اونچا جا ہاتھ چوک کے بولو سبحان اللہ یا اللہ جڑا دوویں ہاتھ چوک کے سینے ڈٹل لا کے سبحان اللہ بولے مدینے چلا جاوے سبحان اللہ یا اللہ جڑا اس تو بھی اچھی آواز نال سبحان اللہ بولے پوری فیملی دے نال عمرہ کرن چلا جاوے سبحان اللہ یا اللہ تیرا کی جاندا جڑا اس تو بھی اچھی آواز نال سبحان اللہ بولے رات نو اکھ لگے کملی والے آقا دا دیدار نصیب ہو جائے سبحان اللہ پروردگار نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم پروردگار نے ارشاد فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ اللہ فرمایا ابراہیم نے معراج کروائی آسمان تے بلندی وال جا رہے نے ابراہیم بلندی تے جا رہے نے بلندی تے جا رہے معراج تے ویکھدے نے ایک بندہ زمین تے گناہ کردا ہے پیا اکھ کیتی یا اللہ اے بندہ گناہ کردا ہے پیا اے بندہ مار دے اللہ اے بندہ مار دیتا ہور بلندی تے گئی دیکھیا ایک ہور بندہ گناہ پیا کردا ہے اکھ کیتی یا اللہ اے بھی بندہ گناہ پیا کردا ہے اینو بندے نوں بھی مار دے اللہ اے بھی بندہ مار دیتا ہور بلندی دے گئے دیکھیں ایک ہور بندہ گناہ کردا ہے اب کی دیا لے انہوں نے مار اللہ فرمائے ابراہیم جا زمین تے چلا جا تو اج معراج کرنا آیا ہے تو بندہ مروائی جا رہا ہے اج انہاں نوں گناہ کردا ویکھنا ہے میں تے روزانہ گناہ نو کردیا ویکھنا وا میں کدے مریا نہیں جا زمین تے چلا جا ابراہیم اب کی دیا اللہ تیرا زمین دے اوتے میرے کو برداشت نہیں ہوندا مکی تیرا گناہ کر اللہ فرمایا ابراہیم جا جا زمین تے چلا جا تو اج معراج تے آ کے گناہگار مروائی جا رہے مروائی جا رہے مروائی جا رہا ہے کل قبری والا معراج تے آئے گا تو گناہگار مروائی جا رہا ہے انہاں گناہگار بخشوائی جائے اج معراج تے آیا ہے تو گناہگار سارے مروائی جا رہے ہیں کل کملی والا آئے گا معراج تے انہیں گناہگار سارے بخشوائی جائے سبحان اللہ اللہ عرض کی دی اللہ فرمایا جبریل حکم رب جبریل جا زمین تے چلا جاؤ جا کے یا میرا پیغام دے دے یا اللہ کی پیغام دینا ہے اللہ فرمایا جا کے یا میرا پیغام دے دے جبریل زمین تے آ کے دی کملی والے اللہ نے فرمایا کملی والے آسمان تے آ چادر تو مار نال امت نال گناہ لے کے آسمان تے آ جا کالی رادا سایہ نہ کرنا گا عرش تے آ جا جیویں آکھے گا میں کر لوں کملی والے کیوں پریشان ہونا ہے امت دے گناہاں تو مننے کہ امت گناہگار ہے کملی والے آسمان تے آ جا جیویں آکھے نہ میں کرنا ہوگا سبحان اللہ حضرین محترم توجہ فرمایا جو اس نبی تو صدقے نہ جائیے اگر آوے تو پھر بھی ساڈا خیال تے جاوے تو پھر بھی ساڈا خیال تے ایک گل ترجمہ کیتا حضرت سخی سلطان باہو نے جی آنکھوں تے کروا لیا ہاں گج کے بولو سبحان اللہ سبحان اللہ تے عارفہ رسول اللہ نے قلم اٹھا کے کی آخر نبی بسم اللہ
کر کے ایک گل سناواں 3 منٹ رہ گئے تے اجازت اللہ فرمایا جبریل چل میں سجادہ دوزخ بجھا دے یا اللہ کیوں قیامت آ گئی اللہ فرمایا نہیں یا اللہ پھر کدے واسطے اللہ فرمایا جی میرا یار اس ساتھ آ رہا ہے سبحان اللہ ساڈا یار ساڈے گھر وچ آوے اسی بڑے چاہ کرنے بڑی خوشی کرنے گھر نوں سجانے تے اس سونے تو صدقے جائیے جگ وچ اودے ورگا ہے ہی کوئی فرشتے عرض کی یا اللہ تیرا محبوب کتنی دیر واسطے اس ساتھ آ رہا ہے اللہ فرمایا رات نہ کوئی حصے واسطے فرشتے عرض کی یا اللہ کتنے 40,000 سال اسی تک دے رہے ہیں وہ سونا آئے گا تواڈے نال ملاقات کرن گے یا ساڈے نال ملاقات کرن گے یا اللہ سونے نال ملاقات کیویں آوے گی اللہ فرمایا فرشتے روو نا ادھی رات واسطے من جاؤ اللہ فرمایا رات کنے بنائی ہے یا اللہ رات تو بنائی دن کنے بنایا یا اللہ تو بنایا اے تو دا مالک کون یا اللہ تو مالک ہے اللہ فرمایا فرشتے دل چھڑن دواں گے نہ سونے نو جان دواں گے حضرت محمد توجہ فرمایا جے اللہ فرمایا جبریل ہو جا یار لے کے آ سبحان جا یار لے کے آ اللہ فرمایا جا جبریل اے یار لے آ ساڈا یار ملنا جی کر اے جا جبریل اللہ فرمایا جبریل ایک براق لے تے سن لے کے آ جبریل ویکھیا پوری جنت دے اندر براق سنے تو سونے تے ود سو ود تیار ہوئے چاہ چڑھ کے ہو سکدا سونے واسطے اسی تیار ہوئے اسی تیار ایک نکر دے وچ ویکھیا تے ایک براق بیٹھ کے رو رہا ہے تے جبریل جا کے پوچھیا براق تو کیوں پیا رونا ہے تے رو کے آکھدا نہ حسن کول نہ جوانی نہ طاقت جسم تے بیماری ہے تے رونا تاں اگر رب طاقت حسن دیتا ہوندا تے میں بھی تیار ہوندا ہو سکدا میں سونے واسطے پسند ہو جاندا تے رو رو کے سونے دا راوا ڈیکدا ہے پیا تے بزرگ لوگ فرماندے نے جڑا روے تے کم ہوندا ہی ہوئے سبحان اللہ بچہ روندا ہے تے ماں نوں دودھ بھی پیاندی ہے اور دعائی بھی ملدی ہے سارا کچھ ہوندا ہے اللہ فرمایا جبریل کی ہویا ہے یا اللہ ان براق رو رہا ہے اللہ فرمایا پھر سانوں یہی پسند ہے سانوں ایک پسند ہے براق لے لیا براق لے کے زمین تے آئے نا تے آ کے سرکار دروازہ آیا یا اللہ دروازہ کھڑکاواں پڑھا قرآن تے بھی اچھا بولو جے تے آمدے ہو تھک گئے ہو تو میں تقریر ختم کر دینا ہوں جے قرآن سننا تے پھر گج کے بولو سبحان اللہ جبریل عرض کیتی یا اللہ دروازہ کھڑکاواں یاد کرو تے آواز دیواں اللہ نے قرآن پڑھیا قرآن پڑھن لگا ہن توجہ رکھیا دے اللہ فرمایا جبریل حکم رب جبریل اللہ فرمایا یا ایھا الذین آمنوا صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون اللہ فرمایا جبریل جان دروازے تے آواز اونچی نہیں کرنی دروازہ بھی نہیں کھڑکانا یا اللہ جڑے آوازاں دے نے تیرے محبوب نوں آوازاں دے کے بلاندے نے انہاں نوں کی سزا دینا اللہ فرمایا ان تحبط انہوں نے مال ضائع کر دینا وہ عقل نہیں رکھ لے حاضر موسم توجہ فرمایا لے ساڈا بوا ہوے بوے دے باہر لکھ کے بورڈ لگایا ہے بغیر اجازت کے اندر آنا منع ہے ہر ایک دے گھر دے باہر بورڈ لگا جدوں یاد دروازے دی باری آئی اللہ فرمایا یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی یا ایذنکم اللہ فرمایا جدوں تہاڈا بوا ہوندا ہے تسی لکھ کے بورڈ لگاندے ہو بغیر اجازت کے اندر آنا منع ہے جدوں یار دا بوا آ گیا
सरकार बुराक ते सवार होए तो जान लगे ओथे शायद ने गल की ते ओ सुना के फिर इजाजत हुन सरकार बुराक ते बैठे ना तो सफर करन लगे शुरू ते सरकार जो चले ना ते गुलाम बोल के की आखदे ने अजमाही साडा अरिशाते मीराज मनावण चले आए। टाइम बड़ा मुख्तसर है कि पूरा शेर मैं पढ़ांगा एंड दे हाथ चो के आखना चले आए की आखना है की आखना है चले आए। सोना मिराज करन गया तो तुहाडे वास्ते गया तुहाडे वास्ते आसानियां पैदा करन गया तो सानू भी कहना चाहिए चले आए की आखना है ऊंचा बोलो की आखना है तो पूरा शेर मैं पढ़ांगा एंड दे हाथ चो के आखना है अज माही साडा अरीशाते मीराज मनावण इस सूती होई उम्मत दी तकदीर जगावण जिन्नू लोकी आख देखा की सण जिन्नू अपने वरगा जान दे सण ओ खाकी देखो नूरियानो अज सबक पढ़ावन चले आए। अल्लाह दे के दुआ के जो सुने अपनी बरकत कबूल फरमाए। व आखिर दावना अल्हम्दुलिल्लाह।